الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نہ سب پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. بلند آواز نہ پڑھیے الصلاۃ والسلام علیک یا جی کر دے دردانو دنیا تے کھلار دیاں جی کر دے دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیاں شبیر دلوں دے چھریاں سن چل دیاں شبیر دلوں دے چھریاں سن چل دیاں گر زہرا دیوس دینو ہتھی جدرے مار دیاں گر زہرا دیوس دینو
شبیر دبا چولی زلفان سوار دیا سر بیر دبا چولی زلفان سوار دیا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر جے ہون تیرے نام توار دیا سو اصغر جے ہون تیرے نام توار دیا امانو حسین کیا میرے لیے دعا کرے نانے دی محبت لا ہر قرض اتار دیا بھی محبت دا ہر قرض اتار دیا شبیر تیرے غم تو غم دنیا دے بار دیا اللہ رب العزت حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع الجزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام حضور محترم سادات کرام علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 14ویں سالانہ سید الشہداء کانفرنس مرکزی انجمن گدایان مدینہ سمندری دے تیرے اہتمام آدھے شہر سمندری دے در انعقاد پذیر میں تمام بانیان محفل انجمن گدایان مدینہ دا شکر گزارا جنہاں نے اس عظیم و شان سید الشہداء کانفرنس دا اہتمام فرما کے منوں پر احباب نو نواسہ رسول جگر گوشہ بطول راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادہ کونین حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور تمام شہداء کربلا دے ذکر دا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ کربلا دیاں ان حالاتاں دا صدقہ جڑیاں کربلا والے نے کربلا چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سر سارے واسطے ذریعے نجات بنائی قرب و جوار تو آپ احباب تشریف لکے آئے جوک در جوک ذوق در ذوق موج در موج اللہ رب العزت ہر قدم پہ نیکی عدد ذخیر عطا فرمائے سادات کرام تشریف فرمانے میرے واسطے بڑی خوشبختی ہے کہ میں نبی پاک دی آل دے پہلو حاضر خدمت
میرے تو قبل آپ احباب نے خطیب پاکستان حضرت علامہ پیر سید برہان شاہ صاحب نقوی آبدہ خطاب ذیشان سماعت فرمایا. بات بلا تمہید شروع کر رہے ہیں آپ. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکات پڑھیاں. ان آیات بینات رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، فرمایا اے اطمینان والی جان، اے سکون والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹ آ اپنے پروردگار وال اس حالت دے اندر کہ تو او دے تے راضی ہے، او تیرے تے راضی ہے. فادخلی فی عبادی، فرمایا پس میرے بندیاں چ داخلہ کر، وادخلی جنتی، اور میری جنت چ داخل ہو جا. معلوم ہویا کہ جب تک وہ بندیاں چ داخل نہ ہوئیے وہ جنت چ داخلہ نہیں ملتا. ان آیات بینات چ اللہ کریم نے نفس مطمئنہ کو مخاطب فرمایا. فرمایا یا ایتھا النفس المطمئنہ. نفس دیاں تین قسماں نے. ایک نفس امارہ جڑا انسان کو گناہ کرا دے، ایک نفس لبامہ جنہوں زمین بھی کیا جاتا ہے کہ انسان جب گناہ کر لوے تو انسانوں ٹھوکر مار کے تے دستت دے کے کہتا ہے کہ تو غلط کم کر لے، اتنی توبہ کر. اور تیسری قسم نفس مطمئنہ، اولیاء اللہ تے پاکیزہ تے پاک لوگوں دا نفس ہے کہ جڑا انسان کو گناہ کران دی جرت کر سکتا ہی نہیں، جڑا انسان کو گناہ کرن دیندا ہی نہیں. اس آیت مبارکہ دے اندر اللہ نے نفس مطمئنہ نے مخاطب فرمایا. فرمایا یا ایتھا النفس المطمئنہ. اطمینان کینوں کیا جاندا ہے؟ حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ انسان دکھ مصیبت پریشانی علم دے بعد جڑے انسان پہلی خوشی میسر آوے انہیں اطمینان کیا جاتا ہے. قرآن مجید وچ اللہ نے ارشاد فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے، پھر ہر تنگی دے بعد آسانی ہے. ادھر بھی عسر، ادھر بھی عسر، بیچ ایک یسر. یعنی ایک خوشی رب نے دو غم دے درمیان رکھی. انسان دی مٹی نو جدو گویا گیا تے انسان دی مٹی نو دکھاں دے پانی نہ لگویا گیا. اس واسطے انسان دی زندگی دے اندر دکھ زیادہ تے خوشیاں تھوڑیاں موجود ہیں. میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے دکھ صدا سکھ قد قدائیں. انسان دی زندگی شاجی دکھ زیادہ ہوندے نے تے خوشیاں تھوڑیاں ہوندی ہیں. علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرماتے نے دکھ مصیبت دے بعد جڑی خوشی ملے انہیں اطمینان کیا جاتا ہے. حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر کر دیں لفظ مطمئنہ دی. آپ ارشاد فرماتے ہیں کہ انسان دی اکھ دے سامنے دی ساری کائنات اجڑ جاوے، اس دکھ اور مصیبت دے وچ انسان نو اللہ دے ذکر چ انج سکون ملے جویں مچھلی نو پانی چ سکون ملدا ہے. انہوں اطمینان کیا جائے. اللہ نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب. فرمایا خبردار بے شک دلاں دا اطمینان تے سکون اللہ دے ذکر وچ. انسان دی اکھ دے سامنے ساری کائنات اجڑ جاوے مگر انہوں اللہ دے ذکر چ اس ویلے سکون ملے جویں مچھلی نو پانی چ ملدا. انہوں اطمینان کر دیتا. نوجوانوں ایک دن اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام سارے راہ گزر رہے تھے. آپ نے ایک مردہ پرندہ دیکھا. اس مردہ پرندے دے بال علیحدہ، پر علیحدہ، ہڈیاں علیحدہ، گوشت علیحدہ. اللہ دے نبی نو خیال آیا تے آسمان وال ویکھ کے عرض کیتی کیف تحیی الموتیٰ. عرض کیتی یا اللہ اینو کیویں زندہ کرے گا؟ یہ بال علیحدہ، پر علیحدہ، یہ گوشت علیحدہ، ہڈیاں علیحدہ ہو گئی ہیں، ایک میں زندہ ہوئے گا. اللہ نے فرمایا قال اولم تؤمن. فرمایا تیرا ایمان نہیں کہ میں مردے زندہ کر لینا؟ عرض کی تھی قال بلا میرا ایمان ہے تو مردے زندہ کر لینا ہے. اللہ فرمایا ابراہیم پھر پوچھتا کیوں ہے؟ عرض کی تھی قال، عرض کی تھی یا اللہ ولکن لیطمئن قلبی. میں اپنے دل دے اطمینان واسطے میں پوچھ رہا کہ یا اللہ تو مردے کیویں زندہ کرے گا؟
اللہ نے فرمایا قال فخذ اربعۃ من الطیر، فرمایا 4 پرندے انہاں نوں پالو۔ اللہ دے نبی نے 4 علیحدہ علیحدہ نسل دے پرندے لے لے، ایک کوا، ایک مور، ایک گدھ، ایک کبوتر، 4 پرندے لے کے اللہ دے نبی نے پال لے۔ اتنے مانوس ہو گئے رب دے نبی نال کہ آپ جڑے پرندے نوں نام لے کے پکار دے نے او پرندہ آ کے رب دے نبی دی تلی تے بیٹھ جاندا ہے۔ ایک دن اللہ کریم نے فرمایا نہ پرندے نوں ذبح کرو، اللہ دے نبی نے 4 پرندے ذبح کر لے۔ اللہ نے فرمایا نہ دی کھالو تارو کھالو تاری، اللہ فرمایا انہاں دا گوشت بناؤ، گوشت بن گیا۔ اللہ فرمایا ہن قیمہ بناؤ، قیمہ بن گیا۔ اللہ نے فرمایا نہ 4 پرندے دا قیمہ مکس کرو، مکس کر لیا۔ اللہ نے فرمایا ولا علی کل جبل منہن جزءا، او جڑے سامنے پہاڑ نے نا ہر پہاڑ تے تھوڑا تھوڑا قیمہ رکھ کے آؤ۔ اللہ دے نبی قیمہ رکھ کے آئے۔ اللہ نے ارشاد فرمایا ہن دور جا کے کھڑے ہو جاؤ، اللہ دے نبی کھڑے ہو گئے۔ اللہ فرمایا ثم ادعوہن، ہن پرندے نوں آواز مار، ہن پرندے نوں آواز مار۔ اللہ دے نبی نے آواز دے کے آکھیا کبوتر۔ مفسرین فرماتے ہیں کہ جس پہاڑ دے چوٹی تے کبوتر دا قیمے دا ٹکڑا سی او اوتھوں اڑیا، دوسرے پہاڑ تے اسے کبوتر دا جڑا قیمے دا ٹکڑا سی او دے نال جا کے جڑ گیا۔ سارا گوشت اکٹھا ہو گیا، وچ ہڈیاں بھی بن گئیاں، اوپر گوشت بھی آ گیا، گوشت دے اوپر ماس بھی آ گیا، تے جلد دے اوپر بال بھی آ گئے، پر بھی بن گئے۔ کبوتر اڑ کے رب تے نبی دی تلی پہ آ کے بیٹھ گیا۔ مردہ پرندیاں نو زندہ ہوندا ویکھ کے رب دے نبی نو جڑا سکون ملیا، اللہ دے قرآن نے انہوں اطمینان فرمایا۔ فرمایا وَلَٰكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي۔ تائیں تے جدو حضرت ابراہیم دا نمرود نال مناظرہ ہویا نا تے نمرود نے پوچھا تیرا رب کیڑا ہے؟ فرمایا میرا رب وہی ہے او جڑا زندہ بھی کردا ہے تے موت بھی دیندا ہے۔ انہیں 2 قیدی بلا کے جنہوں پھانسی دی سزا سی انہوں آزاد کر دیتا تے جڑا بے قصور سی انہوں سولی چڑھا کے کہنے لگا ایک کام تے ماں بھی کر لینا، میں جنہوں چاہواں زندہ رکھاں، جنہوں چاہواں موت دیواں۔ فرما جاؤ چلیا، میں ویکھ کے آیا میرا رب کیویں زندہ کردا ہے، اور میں ویکھ کے آیا میرا رب کیویں زندہ کردا ہے۔ تو گرامی قدر حضرات اطمینان انہوں کیا جاندہ ہے۔ اللہ نے فرمایا وَلَٰكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي، تے اس مقام تے فرمایا یا ایتھا النفس المطمئنہ۔ کون ہے دیوالی نے فرمایا قرآن اہل بیت دے نالے تے اہل بیت قرآن دے نالے۔ قرآن مجید دے اللہ نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ۔ اللہ فرماتا ہے جب تانوں کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو سوال کرو۔ اللہ یہ نہیں فرمایا کہ اہل علم کو پوچھو، اللہ نے فرمایا اہل ذکر کو پوچھو۔ تے مولا علی فرماتے نے نحن اہل ذکر، فرماتے نے اسی اہل بیت رسول اہل ذکر ہاں۔ پتہ چلے آج کسی چیز دا علم نہ ہوئے تے نبی دی آل کو پوچھیا جاوے گا۔ آؤ نوجوانوں کے قرآن دی آیت لے کے کربلا دے ٹیلے تے کھلوتے حسین دی بارگاہ چ چل گئے تے عرض کریے لج پال دیا دو تریا۔ کسی نے حافظ کو قرآن پڑھیا، کسی نے کسی قاری کو قرآن پڑھیا، کسی نے کسی عالم کو قرآن پڑھیا۔ حسین نے جو اس امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا ہے۔ آؤ چل کے پوچھئے سونے سانو سمجھ نہیں آ رہی کہ نفس مطمئنہ کنوں کہہ دینے تے ذرا قرآن دی تفسیر تے کرے آجے۔ ہن پڑھا قرآن میں سمندری والے ہو تو آڈا میرا باہ بڑا قرآن ہے تے میں نے پتا تسی حضور دا تے حضور دی آل تے اصحاب دا ذکر سن کے کیویں سبحان اللہ کہندے ہو۔ رات دا بج گیا ایک تقریباً پونا ایک ہو گیا ہے تے میں نے یہ لگے کہ جی میں محفل ہون شروع ہوئی اور اچھا بولو سبحان اللہ۔ دائیں بائیں والے سارے اسٹیج والے سارے رل کے ایک دی سبحان اللہ بولو کہ مدینے پتہ لگ جائے کہ میرے غلام میرے نواسے دا ذکر دی محفل سجا کے بیٹھے جڑا ہاتھ نہیں چکتا نال دا بیلی پھڑ کے چکے اچھا بولو سبحان اللہ۔ میں دعا کرنا شاہ جی امین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف دے پورے روزے مسجد نبی شریف وچ بیٹھ کے افطار کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ کی جاندا جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل وچ حسین دی تو دے نانے دی زیارت عطا فرما۔ ماشاءاللہ ہن کام تے اللہ نے رضا فرمایا یا تو النفس المطمئنہ ترجعی
ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ نے رضا فرمایا اے اطمینان والی جان نوجوانوں، حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددین فرما دینے انسان دی اکھ دے سامنے اودی ساری کائنات اجڑ جاوے، اس حالت دے اندر انسان اللہ دے ذکر دے جو سکون ملے، جویں مچھلی میں پانی جو سکون مل جائے انہوں اطمینان کیا جاتا ہے۔ آؤ ذرا ابن سامنے رکھ امام علی مقام کی زندگی والا دیکھی ہے، میرے امام دا قافلہ مکے تو مدینے والا جا رہا، مدینے تو مکے والا جا رہا، حسین اللہ دا ذکر کری جا رہا، قافلہ جڑے ملے مکے آیا حسین اللہ دا ذکر کری جا رہا، قافلہ مکے تو ٹریا کربلا بن جا رہا، میرا حسین اللہ دا ذکر کری جا رہا، کربلا جڑے لگے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا، سات محرم نو پانی پدے ہو گیا حسین اللہ دا ذکر کری جا رہا، 10 محرم دی فجر طلوع ہو گئی حسین اللہ دا ذکر کری جا رہا، او دے عباس دے بازو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا، او دے اکبر دی لاش دے گھوڑے دوڑے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا، او دے قاسم دی جوانی لٹی گئی حسین اللہ دا ذکر کری جا رہا، او دے آنا محمد دا بچپن لٹیا گیا حسین اللہ دا ذکر کری جا رہا، او دے اصغر دے حلق دی تیر لگے ہیں حسین اللہ دا ذکر کری جا رہا، او دی نکی دی سکینہ پیروں دی ہے حسین اللہ دا ذکر کری جا رہا، پتہ نہیں کربلا دے میدان اندر حسین اللہ دے ذکر جکنا تو سکون پہ مل جائے، اس رنے دے دی نوگ دے چڑھیا ہے وہ اللہ دا ذکر کری جا رہے ہیں۔ میری ملت نوجوانوں انہیں دکھاں وچ بھی رب دے ذکر جی سکون ملے، انہوں نفس مطمئنہ کہندے نے، تے جے کوئی ناراض نہ ہوئے تے میں کہہ دے میں یا ایتھا النفس المطمئنہ، اتو آواز آئی اے حسین، اے حسین، آئی نفس مطمئنہ ہے نا، اکھیا اے حسین، اے اطمینان والے جی مولا میرا دل کرتا ہے شاہ جی میں ترجمہ کرواؤں حضرت پیر باہو کو لوں، سننی ماں دا پتر بولے سبحان اللہ، میں تو انہوں مدینہ تو کربلا لے کے جانا ہے، میں نے جڑا موضوع انتظامیہ دیتا میں انشاءاللہ ادھے تے بیان کرنا ہے، مگر میں جڑی قرآن دی آیت پڑھی ذرا دی تفسیر سن لو، یاد رکھو کربلا کوئی صرف حادثہ نہیں، نا کربلا تے ٹپے تے کھلو کے حسین قرآن دی آیتاں دی تفسیر کیا کر رہا ہے، میں ایک قائد ہوتے بخش کرا میں نے وقت درکار ہے، عارفان دے سلطان ایدہ رنگ پیش فرمایا، آپ ہی رجال فرما دینے عاشق ہوئے
کماویں تے دل رکھی وانگ پہاڑوں نہیں بولے سبحان اللہ بھائی عاشق ہویں عشق کماویں تے دل رکھی وانگ پہاڑوں الف لام میم حسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون مولانا ظفر علی خان نے آکھا سی یہ قتل گئے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا ایک کم سوکھا عشق دا دعویٰ اتھے پتر کو کھانے پہندے نے اتھے چھری پتر دے حلق تے رکھنی پہندی ہے اتھے سر نیدیاں تے چڑھ دے نے اتھے سولیاں تے چڑھنا پہندے پھر جا کے یار دا دیدار ہوندہ ہے ایڈا سوکھا کم عشق اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام تے جدو آیا نا امتحان میں تانوں کربلا سمجھاواں کربلا ہے کی اب بچہ پیپر دے وے ہی نہ تے پاس ہو سکتا پتہ چلیا پہلے امتحان ہے پھر پاس ہے پھر اگلی کلاس ہے تو جب امتحان دے وے ہی نہ کہ پاس بھی نہیں ہو سکتا کہ اگلی کلاس ہے بھی نہیں جا سکتا پتہ چلیا امتحان ضروری ہے امتحان ضروری ہے پڑھا قرآن کے امتحان ضروری ہے جڑا جڑا ہاتھ نہیں نہ چکتا نال دا بندہ پھڑ کے چکے بولو سبحان اللہ میں تو آڈا امتحان لین لگا گل میں امتحان نہیں کرن لگا عشق کی میں امتحان لیتا ہے آج جڑا کربلا ہے نا عشق دی وادی ہے عشق دی عشق پوڑی ہے بابا بلے شاہ نے فرمایا پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے ڈیرا فرما دینے پہلی پوڑی عشق دی تے پیر رکھیے تے ایڈی ڈاڈی ہے کہ جی میں پل سرات تے پیر رکھ دیتا ہے اگلیاں منزلہ دا کی حال ہوئے گا عشق دی پہلی پوڑی ایڈی ڈاڈی کہ پل سراتے ڈیرا میری ملت دے نوجوانوں جب او امتحان لیتے آوے نا تے نبی دے موڑیاں تے کھیڑن والے نو نیدیاں دیاں سولاں تے نیدیاں دیاں نوکاں تے چڑھا دیتا ہے جب او اپنی بے نیازیاں وکھاوے جب او امتحان لیتے آوے سنو قرآن اللہ نے رضا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ وَلَنَبْلُوَنَّكُمْ لام تقید بنون تقید ثقیلہ اتنی تقید ہے کہ قسم دے معنی دے دی اللہ نے فرمایا بندہ میں تینوں ضرور بھی ضرور آدم آماں گا 5 پرچے لے کے یا اللہ کیڑے فرمایا من الخوف پہلا خوف دا پرچہ والجو دوسرا بھوک دا پرچہ ونقص من الاموال کدے تیرے مال سے گھاٹا پا کے پرچہ فرمایا والانفس کدے تیری جان لے کے کہ بس ثمرات آخر تے سارے تو ڈاڈا تے اوکھا تیرے پتر لے کے تیری اولاد لے کے تیرا پھل نہ کے آدم آماں گا نوجوانوں بڑیاں امتحان دیتے بڑیاں امتحان دیتے پر جدو آئی نا ابراہیم خلیل اللہ دی باری 5 پرچے حل کر دیا 120 سال لگ گئے کنے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا 120 سال لگے نا رب دے نبی نو امتحان دے دیا پر باپ محمد تو ڈویشن پڑھن والیا میں تیری عظمت تو صدقے جاواں اوتھے 5 پرچے حل کر دے 120 سال لگے ایتھے 7 محرم دی فجر ویلے 5 امتحان کٹھے حسین دی ذات پہ آ گئے انہیں ڈویشن محمد تو پڑھی سی انہیں 10 محرم دی اثر نہیں ہوندی تھی سارے حل کر کے وقا دیتے انہیں اثر نہیں ہوندی تھی 10 محرم دی سارے حل کر کے وقا دیتے جب ابراہیم نے دیتا نا امتحان تے 5 پرچے پاس کیتے تے اللہ پتہ کی فرمایا اللہ فرمایا انی جاعلک للناس اماما اللہ فرمایا ہن میں تینوں لوگوں دا امام بناواں گا ہن میں تینوں لوگوں دا امام بناواں گا توجہ میرے ول کرے جو ہن میں تینوں لوگوں دا امام بناواں گا سوکھا کر کے عرض کراں اے تسبیح دے 100 دانے ہوندے وچ تے امام ہوندا ہے نا پر کدے غور کیتا جے تسبیح دے ہر دانے چ دھاگا ایک باری گزردا ہے پر او جڑا امام ہوندا نا او دے چ 2 باری گزردا ہے
میرے بابا جی تاجدار چورا شریف میں فرمان لگے پتر جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں دھاگا بھی 2 باری گزارنا پہندا ہے تے جے مصیبتاں دا دھاگا 2 باری وچوں نہیں نہ گزار سکدا پھر چپ کر کے دانا بن کے تے مقتدی بنیا رہے پھر امام بنن دی تمنا نہ کرے تے جے امام بننا نا پھر دھاگا 2 باری مصیبتاں دا گزارنا پینا ہے جدو ابراہیم نو اللہ نے فرمایا انی جاعلک للناس اماما ہن میں تینوں لوگاں دا امام بناواں گا اسی ایویں نہیں امام حسین کہندے اسی ایویں نہیں کہندے امام حسین امام حسین او جیڑا ایک پتر ذبح کرن لے کے جاوے اونوں بھی ذبح نہ کرے اونوں بھی چک کے گھر لے آوے تے او دی جگہ دمبا ذبح کراوے او تے امام ہے تے جیڑا سارے قربان کراوے او نہیں امام قربان کر رہا لے چلنا بابا بلے سعادت بے مرشدہ چپ رہے تو مرشد والا بولے سبحان اللہ سٹیج والے ادھر اونچا بولے میں نے پتہ لگے میرے گوانڈی جاگ رہے ہیں ایمینی بابا بلے سعادت فرمایا آپ فرماتے نے عشق کردہ سدا اپنی مرضی دے کمائے کردہ سدا اپنی مرضی دے کمائے راوے خدا راوے خدا جتھے چاہے چکا دے عاشق دا سر سر نہ کعبہ نہ کربلا سنت و جماعت فیضان چورا شریف فیضان حضور مجدد نفسانی جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ عشق دا دعویٰ کو سوکھا ہے عاشق ہوئے عشق کماوے تے دل رکھی وانگ پہاڑوں دل رکھی وانگ پہاڑوں میری ملت نوجوانوں اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی جان کربلا دے طب تے کھلو کے خط کیتی جی مولا فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ شاہ جی میں تفسیر کراں سامنے ہون پتراں دی لاشاں سجے پاسے پیراں دی لاشاں کھبے پاسے بھتیجے تے بھانجیاں دی لاشاں تے پیچھے غلاماں دی لاشاں سمندری والے ہوتے ضلع فیصل آباد والے ہو اللہ نہ کرے گھر چلے ایک میت ہوئے نا تو رات نیند نہیں ہوگی وہ دے بیٹے 71 لاشاں دا ڈھیر تے بکھانے ایک بھی نہیں کدے پتراں وال کدے ویراں وال کدے بھتیجے تے بھانجا تے کدے غلاماں وال ویکھ کے نا تے آسمان وال ویکھ کے کہندے نے راضی ہیں نہیں سمجھے تے میں آسان کر دیواں 71 لاشوں تے ڈھیر تے کھلو کے تے پوچھدے نے راضی ہیں کہ ہور دیواں تو آواز آئی تو راضی ہیں آسمان پر بے کے رو کے دکھی بھی عالم اکبر دیکھے بھی راضی ہوں میں عباس دیکھے بھی راضی ہوں میں تے قاسم دیکھے بھی راضی ہوں میں تے اپنا اون تے محمد دیکھے بھی راضی ہوں میں تے اصغر دیکھے بھی راضی ہوں میں اپنا ہور دیکھے بھی راضی ہوں اپنا بچپن کا یار وہاب بن عبداللہ قلبی دیکھے بھی راضی ہوں عرض کی تھی اللہ تس تو راضی تو آباد آئی ارجعی الی ربک راضیۃ مرضیہ فرمایا حجب میری رضا
حسین میں وہ تے بھی لوکو کڈا کھیڑ حسین نے کھیڑیا لاشاں دی منڈی حسین لا کے دین نانے دا وکد نہیں لے آئے آخیا جڑی قیمت نانے دا دین بچے گا میں قیمت دے کے بچاواں گا پر اج جو لینا ہی لے لے جو لینے گا لے لے اور قیامت تک لکھاں یزیدی بھی جاؤں میرے نانے دا قرآن ریت تو زمین تے نہ ڈگن دے جو لینا ہی اج ہی لے لے انہیں سبوں کو جی واریا سبوں کو جی واریا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا اٹھ دلا چل ڈھونڈن چلی اٹھ دلا چل ڈھونڈن چلی یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دے نہ دی جو محرم نے دل دے بن تکلیفوں نہیں مل دے بن تکلیفوں نہیں مل دے جڑے اپنی محرم دل دے اے اخروٹ دے اندر مغز ہوندا نا تے جے کھاون نو دل کرے تے کی کریدا چوٹ لگائی دی بولو ہی نہیں سبحان اللہ بھائی پہلے چوٹ لگانی پہنی شاہ جی پھر مغز نہیں کیوں بھائی انجمن والے پھر چوٹ لگا کے مغز کٹ کے کھائی جائے پتہ لگے چوٹ ضروری ہے گندم دا دانا ہوئے ان ساری زندگی قیامت تک کرسی تے رکھ دیو اگے گا نہیں تے جے انہوں تھوڑا جا زمین دے وچ دبا دیو پھر او دے تے لگے گا پودا بولے نہیں ہے جو سبحان اللہ اچھا میں قرآن پڑھ دینا اللہ نے فرمایا مثل الذین ينفقون اموالهم في سبيل الله كمثل حبة انبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع علیم اللہ فرماتا ہے جدو دانا زمین چ بیج دیو نا پھر وہ ایک دانا زمین دے نیچے جاندا ہے او دے تے لگدا پودا اس پودے نو لگدے نے 10 سٹے تے ہر سٹے تے پھر 100 دانا سبحان اللہ بیجے کنے ایک اتے لگے 10 سٹے ہر سٹے تے 100 دانے بیجیا سی ایک پتہ لگے وہ ایک دے وچ بتھیرے سن پر اگیا کدو جدو زمین دے وچ ڈلیا انسان بھی انی دیر تک پھل نہیں لگتا جب تک رولنا کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے انسان کبھی میں رواں بھی اے سی والے کمرے تے موسم صرف میں کھڑکی چ ویکھاں سردیاں چ میں رواں ہر ویلے ہیٹر والے کمرے تے گرمیاں چ رواں اے سی والے کمرے تے مینوں عظمتاں بھی مل جان تے مینوں بلندیاں بھی مل جان تے میرا نام بھی بڑا ہو جائے میری عزت بھی ہوے تے شہرت بھی ہوے نہیں نہیں پہلے چکی وچ پیسنا پیندا پھر مہندی ہاتھ تے لگدی پھر رنگ دیندی ہے پر پہلے پسنا پیندا جب تک پسنا جاوے امتحان نہ دے پاس نہیں ہو سکتا ایویں نہیں مصطفیٰ نے سینے تے بٹھا کے حسین نے ٹیوشن پڑھائی پتہ سے امتحان بڑا ڈاٹا ہے پاس کرنا میرے لال نوجوان جب تک انسان امتحان جو نہ گزرے نو کامیابیاں عظمتاں نہیں ملتیاں امتحان ضروری ہے کربلا امتحان آج میں تانوں اودا ذکر سناون لگا سناواں تھوڑا جا ہولا بولو بار بار نہیں جلدی چلے ہاتھ تے چھکنا ہی نہیں نہ مت کدھر کوئی شہید نہ ہو جائے لنگر مینوں نہیں پتا ہے کہ نہیں پر یہ مینوں پتا وڈی عید والا تساں اج تک جوڑ کے رکھے
جدھر کھائیے چھوٹی عید ایک دن ہے تے وڈی لنگر والی بھی 3 دن تے دن بھی تینوں رولے والے چند دی 10ویں 11ویں تے 12ویں آج ایک کو بیلی کہے نا میں 11ویں نہیں کھاتا اللہ فرماتا 11 مہینے نہ کھا تیری مرضی پر آلے دے وڈی عید دیہاڑے میں تینوں حسین دی 10ویں بھی کھواواں گا غوث دی 11ویں بھی کھواواں گا محمد دے میلاد دی 12ویں بھی کھواواں گا جدھر کھائیے خدا گائیے جی امی دس کے بھیجا تو پلے آئی حضور دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ یار فریتے چھوپی جو کہ ایک دوسرے نے پورا سال کہنا آؤ بازارے جتھے نبی پاک دے دوترے دا ذکر ہوندہ سنی سبحان اللہ کہہ کے جا دے نوجوانو آج مودا ذکر سنا من لگا جتا ساؤن نو دل کرے نا تے سیدہ زہرا دی گودی چے سو جائے او دا شاہ جی کھیڈن نو دل کرے محمد دے موٹیاں تے چڑھ کے بیاہ جا رہا ہے انجمن گدا یعنی مدینہ مرکزی انجمن دے اراکین دے نام ہے کرنے لگا جدو چاڑی موڑیاں تے نبی تے جاوے تے جڑا بے نبی تے موڑیاں تے جاوے کائنات دی جڑی سب تو بلند جگہ دا نا عرش الہی ہے تے سنے جوڑے عرشاں تے چڑھ جاون والے میرے نبی عرش تے چڑھ کے تے سنے جوڑیاں تے عرش میرے نبی دی جُتی دے تلے دے نیچے او جی دی جُتی دے تلے دے نیچے عرش الہی ہے حسین دے موڑیاں تے چڑھ کے جڑا بھائی نبی دے موڑیاں تے جاوے اے جڑا بھائی نبی دے موڑیاں تے جاوے بڑا قرآن جڑا بھائی نبی دے موڑیاں تے جاوے سبحان اللہ اللہ نے قرآن مجید ایک صندوق کا ذکر فرمایا بنی اسرائیل کو یہودیاں کو ایک صندوق سامنے لا کے عرض کر دے یا اللہ صندوق دا واسطہ ہے اسی قوم عمال کا دینا جنگ کرن چلے سانو فتح دے دے اللہ فتح دے دے صندوق سامنے رکھ کے کہندے یا اللہ پتر دے دے اللہ پتر دے دے صندوق سامنے رکھ کے کہندے یا اللہ صندوق دا صدقہ بارش پا دے اللہ بارش نازل فرما دیندا ہے جب تک کہ صندوق یہودیاں کو رہا انی فقلتکم علی العالمین دا تاج نہ دے سر کریا آج بھی یہودی اس صندوق پہ ٹھوڑ دے بادشاہ بخت نصر نے انہاں کو صندوق ہو کے کدھر زمین پہ دفن کر دیتا اس دن تو بعد یہودی دنیا جو ذلیل ترین مخلوق ذلیل ہو گئے آج بھی یہودی اس صندوق پہ ٹھوڑ دینے کدے او مل جائے نا کہ سارے عالمین دا تاج ساڑھے سرہ پہ ساج جائے اس صندوق کے جو ہے بھی اللہ نے قرآن جو دس ہے صندوق چکی ہے سنیے قرآن اللہ نے رضا فرمایا اتنا آیت ملکی ایاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ اللہ نے فرمایا صندوق دے اندر موسیٰ دے روم دی اولاد دا نظر جائے مفسرین فرما دینے صندوق جو موسیٰ دیاں جتیاں آنے ہارون دا امام آنے اللہ دے نبی دیاں نشانیاں آنے منو سلمہ دے ٹکڑے نے اللہ نے فرمایا تحمل الملائکہ اللہ نے فرمایا صندوق نو فرشتے موڑیاں دے چک دے پھر دے سمندری والے او جدے بچ موسیٰ دیاں چپیاں انہوں فرشتے موڑیاں دے چک دے پھر دے او دی شان ہوئے گی جنہوں محمد موڑیاں دے چک دے پھر دے انہوں فرشتے موڑیاں تے چک کے پھر دے نے اوہ او دی کی شان ہے جنہوں کملی والے موڑیاں تے چک کے پھر دے بولو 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 سبحان اللہ او جیڑی علیمہ دی داچی کے کملی والا بہ جائے میلاد مہینے ہر سال اس ڈاچی دیا دیسی تعریفاں کریے تے جڑا بھائی نبی دے موڑیاں تے جائے بھائی جڑا بھائی نبی دے موڑیاں تے جائے اچھا جڑا بھائی نبی دے موڑیاں تے جائے پتہ مکہ دا دیہاڑا تے مولا دی کنجا تے بہ کے بت پہ توڑ دے میرے نبی اج ویکھ کے فرمایا کی پیا کرنا ہے تے حسدا کیوں ہے عرض کیتی کملی والیا تواڈے موڑیاں تے بیٹھا قسم خدا دی انج پیا لگدا جویں خدا دا عرش میرے سر دے نال پیا لگدا ہے تے جے اجازت دیو تے میں عرش دا پاوا پھڑ کے زمین تے لے میرے نبی فرمایا چپ کر کے کرو جڑے کام لایا
علی جدو پت توڑ کے نبی دے کنجا تو چھلانگ لگئی زمین تے آئے نا کہ آپ مسکرا رہے حضور فرما پھر پہ ہنسنا ہے ہن کی عرض کی یا رسول اللہ خدا دے عرش کو چھال ماری سٹ نہیں لگی میرے نبی فرما تینوں عرش تے چڑھاؤن والا نبی ہوے لاؤن والا جبریل ہوے سٹ کیویں لگ سکدی سی پتہ چلیا جڑا پیر نبی دے موڈیاں تے جاوے سیال کوٹی پنجابی ٹھیس زبان چاکھاں اور ٹھیس زبان پنجابی چاکھاں جڑا نبی دے موڈیاں تے شاہ جی بیٹھ جائے نا او دا سر خدا دے عرش دے نال کھیندا ہے بولنا ہی نہیں سبحان اللہ جڑا بے نبی دے بولنا ہی نہیں جڑا بے نبی دے جڑا بے نبی دے ایک حدیث سن لو تے پھر میں تانوں شعر سناواں تے رل کے پڑھیے ایک دن جبریل آئے میرے نبی دی بارگاہ وچ وحی سناون لگے تے سید العالمین نے فرمایا روز ادھر بھی پیغام لے کے انہاں کدے میرا بھی لے جائے گا عرض کی جی تسی بھی فرماؤ میرے آقا نے فرمایا جا جبریل میرے مالک نے پوچھ کے آ کے یا اللہ تیرا حبیب پوچھ دے تینوں کائنات چنگی جگہ کیڑی لگدی تے مندی جگہ کیڑی لگدی جبریل بڑے چائی گئے تھوڑی دیر دے بعد آئے تے عرض کیتی جی اللہ کہندا مینوں چنگی جگہ مسجد تے بری جگہ بازار لگدی ہے حضور نے کہا رحمت اٹھا کے دیکھا جبریل دا رنگ اڑیا بال بکھرے حال بے حال میرے آقا ویکھ فرمایا جبریل ایک ہی حالت بنائی عرض کیتی جی روز اللہ دا پیغام لے کے آوندا سا اج پہلی بار تہاڈا لے کے گیا تے میں جا کے سدرا تے عرض کیتی اللہ تیرے ماہی دا میسج لے کے آیا یہ تے پوچھ کسے محبوب والے کلو جدو یار دا میسج آ جائے جبریل آ کے عرض کیتی یا اللہ تیرے محبوب دا سنیہا لے کے آنا تیرے یار دا میسج تے پیغام لے کے آنا میں جدو انی عرض کیتی ہاں عرض کی کملی والی اللہ دی آواز جبریل ذرا نیڑے آیا میں نیڑے گیا اللہ دی آواز ہور نیڑے آیا ہور نیڑے گیا اللہ فرما ہور نیڑے آیا اج اللہ نے نا قریب بنا لیا میرے تے اللہ دے درمیان سردار پردے رہ گئے او تجلیات ویکھ کے آیا جڑی میری برداشت وچ کوئی نہیں سمندری والے جڑا نبی دا پیغام لے کے جاوے او تے رب دے اینا نیڑے جاندا او کتے پہنچدا ہوے گا جڑا بیٹھا ہے محمد دے موڈیاں جڑا پیغام لے کے جاوے او تے رب دے نہیں نیڑے جاوے تے جڑا بھائی موڈیاں تے جاوے سبحان اللہ بولیا جی سبحان اللہ سبحان اللہ جڑا بھائی نبی دے موڈیاں تے جاوے ہن میں لگا شعر پڑھن رل کے پڑھو گے بھائی ہاتھ کھڑا کرو بھلا جن میرے نال بیٹھ کے پڑھنا آ ویکھو بھلا کنے ہاتھ نہیں کھڑا کیتا اچھا سارے پڑھو گے کوئی رہ نہیں گیا میں پتہ کیوں ہاتھ کھڑے کرائے یہ نہ سمجھا جی کوئی ضرورت ہے مینوں ضرورت نہیں وجہ ہے کہ نہ انتظامیہ والے وہ یاد جی وہ نوجوانوں کو مصر دی منڈی تے بازار لگا تے وچ ایک وڈیری جی مائی تے منڈیاں نوں پئی آکھے وے منڈیو پیچھے ہو جاؤ وے رستہ دیو وے ہٹو وے بچو او منڈا کہن لگا بھائی کدھر کہن لگی سنیا یوسف پہ ویکھدا ہے آکھیا ویکھدا تے تو کدھر آکھن لگی میں بھی خریدن آئی ہاں آکھیا ماں اتنے تے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے بھاری کہن لگا اتنے تے عزیز مصر تے بادشاہ مصر نے سارا دولت تے پورا خزانہ ایک پلڑے چ بٹ رکھیا ہے تے یوسف دوجے پلڑے چ تے یوسف والا پلہ اجے بھی باری تے وکدا نہیں پیا تے تو کادے نال خریدیں گی کہن لگی میں گھر بیٹھی تے میں منادی سنی تے اعلان سنیا یوسف اونوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی اماں تیری ساری دولت ہے کنی کہن لگی بے پترا میں 12 سیر سوتر دیاں اٹیاں وٹ کے رکھیاں میں ساریاں ہی لے آیا آکھے 12 سیر سوتر دیاں اٹیاں آکھیا ماں ایتھے تے یوسف خزانے تے نہیں وکدا تیریاں سوتر دیاں اٹیاں کون پوچھے تے مائی رو پئی تے رو کے کہن لگی مینوں پتہ یوسف اٹیاں تے نہیں وکدے پر میرا جی کردا جدوں قیامت نوں یوسف دے خریداراں دا نام ہوے گا جتھے خزانے والیاں دا نام ہوے گا وچ اٹیاں والیاں دا وی نام ہوے گا بس میرا بھی آج دل کردا رل کے پڑھو جتے قیامت نو بڑے بڑے نات خانہ دا نام ہے ساڈے مسکیناں دا وی تے نام آوے گا اس واسطے میں کہ سارے رل کے پڑھیے بھائی رل کے سارے نہیں ہے جی نہیں میں پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے پر جدوں میں آکھاں نا خیر البشر کی آنکھ کا تارا جڑا نا حسین نہیں ماں دا پتر وہ ہاتھ چکے نا جے تے نعرہ مار کے آکھے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا
جیڑا حسینی نہ ہوے وہ یزیدی ہوتا ہے اسی تے سارے حسینی بیٹھے ہاں کہ اسی تے کر رہے ہیں پیراں دے پیر دا ذکر سارے پیراں دے پیراں دا ذکر خیر البشر کی آنکھ کا تارا سارے اجے بھی نہیں بولے کہ یہاں ہاتھ نہیں چکے میں انہوں نے نہ پیغام دے لگا جنہاں ہاتھ نہیں کھڑے کیتے پتہ کیوں میں کہہ رہے ہیں اس طرح کر کے کیوں میں کہہ رہے ہیں اونچا بولنا ہے اے ساڈے دروازے سویرے منگتا آوے نا تے منگتے دا کام ہوندا صد مارنی صدا دینی ہے آواز گدا رونق دربار کریم صدا دیندے نے منگتے او کہندا گھر والے تیری خیر ہوے گھر والا توجہ نہ کرے تے کہندا تیرے کاروبار دی خیر ہوے او نہ دے تے کہندا تیرے بچیاں دی خیر ہوے جدو آوے نا بچے دی گل پھر دل کردا کچھ دے دیواں میرے بچیاں دی خیر پہ منگدا ہے مرد کیتی یا اللہ جے تیرے کولوں منگنا ہوے اللہ کہ جے تو آکھے نا ربا تیری خیر ہوے تے اللہ فرماندا واللہ خیر اللہ فرماندا میں اللہ آپ ہی خیر تو آکھے ربا تیرے کاروبار دی خیر ہوگی کہ اللہ فرماندا کاروبار میرا کوئی نہیں تے جے نقل کفر نباشت کوئی آکھے کہ ربا تیرے بچیاں دی خیر ہوگی تے اللہ فرماندا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے اللہ پھر تیرے کولوں کیویں منگیدا ہے اللہ فرماندا میرے تے کوئی نہیں ایک میرا یار ہے او دے بچیاں دی خیر منگدا میں جو منگے گا دے دے ہن سمندری تے بازار چ جنوں بیٹھے لگدا نا مینوں انج پیا لگدا جویں نبی دے بوئے تے بیٹھا تے خیرات نبی پاک دے دیدار دی پیا منگنا او منگے میرے نبی دے بچیاں دی خیر ویکھا جے کملی والا خالی نہیں بھیجے گا ہن سارے مل کے صدا دئیے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولیا جے تارا آئیے سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی جنت میں آتے بھی جنت تیرے پلے کی ہے جنت دو رکھ میں آتے بھی بڑیاں بد بلا کرنی ہے تیرے پلے کی ہے تو رکھ بگیا جب بڑے بڑے بادشاہ میرے کول ہے آج نمرود میرے کول ہے آج فرعون میرے کول ہے آج شداد میرے کول ہے آج حمان میرے کول ہے نی جنت تیرے پلے کی ہے اللہ جنت نہ فرمایا تو رکھنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین حسین یاد حسین یاد حسین قوم کہہ رہی ہے ہمارا حسین اسی رات کو 5 ویلے نماز پڑھ کے جنت مگنی بھی چاہی دیئے وہ جنت کنی کو سونی ہوئے گی جیسے کملی والا ہوئے جنت ہے ہی ہو نا جیسے کملی والا ہو سے فرمائے ماں بھائی نہ بیتی وامین بری روزہ تم میرے حاضر جنت وہ جڑی 5 ویلے کملی والے دے قدم چمے اس زمین جنت بن جاتی مگنی بھی چاہی دیئے وَأَدْخِلْنَا الْجَنَّةَ مَعَ الْأَبْرَارِ پر اسی رب تو جنت مانگنے جنت رب کو حسین مانگ دیئے جنت بھی کہہ دیئے ہمارا حسین ہے نہیں دوزخ تیرے کل فرعون تو میرے کل حسین جنت بھی آکے ہمارا حسین ہے اسی کیوں نہ کہ یہ ہمارا
اسی تے اودے نانے دے ٹکڑے تے پلنے آنا. اتنے تک ہندو شاعر کہندا اے ابن علی جب تو یہاں ہند میں آتا اے مدینے تو کربلا والے جان والیا کدے تو آندا ایتھے ساڈے کول. کہندا اے ابن علی گر تو یہاں ہند میں آتا بھگوان سمجھ کے تیری پوجا کرتے. ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے. نوجوانوں اللہ نے میرے نبی نو پتر عطا کیتا. وہ کنا کو سونا ہوئے گا وہ جڑا میرے نبی دا پتر ہوئے گا. نام رکھا میرے نبی نے اپنے پتر دا ابراہیم. کڈا سونا حضرت یوسف علیہ السلام. اللہ نے حسن دے 10 حصے کر کے بچو 9 حضرت یوسف نو دیتے. ایک حصہ پوری کائنات تقسیم کیتا تے علماء فرماتے ہیں جڑا کائنات تقسیم کیتا او دے وچ بھی یوسف دا حصہ ہے کیونکہ یوسف بھی کائنات دے وچ. اچھا حسن دے 9 حصے دا کلا مالک تے 10ویں دا حصے دار او یوسف ہے. پر علماء فرماتے ہیں حضرت یوسف نو حسن اپنی دادی حضرت سارہ کو ملیا سی. کائنات دی جڑی سب تو خوبصورت عورت ہے وہ حضرت اما حوا ہے. اما حوا دے بعد جڑی کائنات دی سب تو خوبصورت ترین عورت ہے حضرت سارہ حضرت ابراہیم دی بیوی حضرت یوسف دی دادی. یوسف علیہ السلام نو حسن اپنی دادی سارہ ولو ودیت ہویا سی. اچھا جے سارہ دا پتر ایڈا سونا محمد دا پتر کنا کو سونا ہوگا. وہ جدے بیچ نبی دا خون ہوئے سیدزادے آ بیٹھے کہ آج 15 صدیاں بعد ایڈے سونے نے بولے ہی نہیں سبحان اللہ. تے جڑا ڈائریکٹ پتر نبی دا ہوئے وہ کنا کو سونا ہوئے گا جدے بارے میرے نبی نے فرمایا جے میرا پتر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بندا. پتہ چلے وہ دے وچ نبیاں والیاں صفتاں ہیں سن. میرے نبی نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب. فرمایا جے میرے بعد نبی بندا تے میرا عمر نبی بندا. پتہ لگیا عمر فاروق وچ بھی نبیاں والیاں صفتاں ہیں. تو یار حضرت ابراہیم میرے نبی دے بیٹے او مدینے دے باہر ایک لوہار دا گھر سی لوہار دا تے حضور نے نا حضرت ماریا قبطیہ دے او اوتھے رکھیا تے آپ نے فرمایا انہوں اوتھے پالو. روز میرے نبی لوہار دے گھر پتر نو پالن واسطے تے ویکھن واسطے تے پیار کرن جاندے نے. یار او لوہار دی نا پھٹی دی وجہ تو اگ دی وجہ تو دیواراں تے چھت بھی کالی ہو گئی. نبی پاک نے اس کالیاں دیواراں تے چھت دے تھلے جا کے بیٹھ جانا پتر نو گود چ لے کے چمنا او دی عاجزی تو صدقے جاواں. میرے نبی نے فرمایا میرا پتر زندہ رہندا تے نبی بندا نبی بندا. غور کرے آجے سمندری والے ہو پچھلے نبیاں دے پتر نبی بنے. ہاں آدم علیہ السلام نبی انہاں دے پتر حضرت شیس نبی حضرت ابراہیم نبی انہاں دے 2 پتر اسحاق تے اسماعیل نبی. اسماعیل نبی انہاں دے یعنی اسحاق نبی انہاں دے پتر یعقوب نبی. یعقوب نبی انہاں دے پتر یوسف نبی. زکریا نبی پتر یحییٰ نبی. داؤد نبی پتر سلیمان نبی. پچھلے نبیاں دے پتر نبی بنے. یہ ساڈے نبی دا پتر نبی نہ بن گا. انہاں یہودیاں قیامت تک مسلماناں نو مینے مارنے سے. ساڈے نبیاں دے پتر نبی بنے مسلماناں دا پتر نبی نہیں بنے. مسلماناں دے نبی دا پتر نبی نہیں بنے. اللہ نے اپنے محبوب نو 3 پتر تے 4 بیٹیاں دتیاں. بیٹیاں تے جوان ہویاں پتر بچپن چ اللہ نے واپس ڈالے. کیوں؟ اللہ فرما سونیا تیرے اوتے میں ختم نبوت دی مہر لا کے بھیجے. تیرے بعد کو کانا تے کوجا ایک پاسے رہ گیا. تیرے بعد تیرا پتر بھی نبی ہون دا دعویٰ کرے تیرے رب دی غیرت ہوئے بھی برداشت نہیں ہوگا. جڑا نبی دی ختم نبوت دا پہرے دار ہے او بولے سبحان اللہ. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. محمد دے بعد محمد دا پتر بھی نبی بنے. میرے رب دی غیرت تو برداشت نہیں. اے تسی سمندری والے اپنے گھر دے باہر بورڈ لگا دے وہ بغیر اجازت اندر آنا منع ہے. تے جڑا کندھ ٹپ کے آوے وہ کی ہوندا چور. تے جتھے رب نے خاتم النبیین دا بورڈ لایا ہوئے جڑا میرے نبی دی ختم نبوت تے مارے ڈاکا تے اکھوں ہوئے کانا رنگ ہوئے کالا تے آکھے میں محمد دی ریس کرنا میں نبی ہاں. اور لعنتیا بیوی تیری آنکھیں نہ لگے پتر تیرا آنکھیں نہ لگے بچے تیرے آنکھیں نہ لگن. تیری سعودیاں کردہ جدے چن بھی آنکھیں لگدہ تے سورج بھی
دسو یار پڑھے لکھے بیٹھے مینوں سچی دسو محمد ورگے سونے نبی دے بعد رب نو ایڈے کوجے دی لوڑ بھی کیڑی سی منہ نہ متھا تے جن پاڑو نہ تھا تے آکھے میں نبی ہاں اکھ ہوے کانی رنگ ہوے کالا کچھ میں تے شاہ جی کہنا ہونا وا ہے تے ہے ہی کالا تے کچھ ہے نا اور لانتیا تو کدے چند دا ٹکڑا بھی ہوندا سا تینوں پھر بھی محمد دی جتی دی نوک تے وار کے سٹ دیندا سا اکھو کانا ایک بتی والا ٹرک ہوئے نا تے پاکستان دی ٹریفک پولیس دا چلان کٹ دیندی ہے تے جتھے ایک اکھ والا ٹرک نہیں چل سکدا اوتھے ایک اکھ والا نبی کیویں چل سکدا علماء دی نظر کرنے لگا مولانا محمد عمر اچھر بھی رحمت اللہ علیہ مناظر اسلام بہت بڑے مناظر لاہور دے اچھرے دے آپ دا مناظرہ ہو گیا کہ مرضی نہ کہ آپ نے انہوں فرمایا لانتیا تیرا تے ایک جھوٹا نبی تے دی اکھ کانی ہے تے اللہ نے قرآن جو فرمایا ایک کانا کافر ہے عمر صحیح بھی بڑا حیران تے مسلمان بھی سارے حیران تے عالم بھی بڑے حیران انہوں نے آکھیا قرآن پاک تے کتھے لکھا کانا کافر ہے عمر صحیح کہنے لگا جے تسی قرآن دی آیت کو ثابت کر دیو کانا کافر ہے تے میں تواڈے نبی دا کلمہ پڑھ لواں گا مولانا عمر اچھروی رحمت اللہ علیہ فرما لگے سنو پھر قرآن آپ نا بڑے سونے انداز دا قرآن پڑھ دے سن یہ آکھو تے میں بھی انہاں دے انداز وچ پڑھ کے آپ نے فرمایا میں قرآن تو ثابت کرنا ہے کانا کافر ہے انہاں کہا جی پڑھو قرآن مولانا محمد عمر اچھروی رحمت اللہ علیہ فرمان لگے آپ فرما دے اللہ فرما دے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ وہ جڑا عربی دا کان اسی نا اپنے انہوں پنجابی دا کانا بنا لیا فرمانے آوے کو اللہ کا قرآن کی کہنا ہے فرما دینے اللہ فرما دے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ کانا کافر بس میں تمہیں تاجدار ختم نبوت دا عقیدہ ایک ہی جملے چ سمجھا دے میرے تے ملت دے نوجوانوں یاد رکھو جیڑا کملی والے نو نبی نہ منے او بھی مسلمان نہیں تے جیڑا کملی والے نو آخری نبی نہ منے او بھی مسلمان نہیں تو میرے نبی نے پتر اپنے بائیں زانوں تے بٹھایا او پتر جنہوں میرے نبی فرما میرے بعد زندہ رہندا تے نبی بن گیا سجے زانوں تے امام حسین نو بٹھایا ایک واری پتر دا منہ چومدے نے تے ایک واری دوترے دا منہ چومدے بھائی سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی مگیا کر کر عذر بہانے میرے نبی پتر تے دوترے دا منہ چومدے مولانا جامی فرماتے نے اچانک نگاہ اٹھی تے ویکھیا جبریل دروازے چ کھڑے میرے آقا فرمایا جبریل کدھر آئے عرض کیتی سونے اللہ فرماتا پتر پیارے کہ دوترا پیارے میرے آقا دوہاں بل ویکھ کے فرماتے دو میں بیڑے دی رونق تے میرا خون تے میرے لال تو میں پیارے عرض کیتی سونے پھر اللہ کہندا جڑے تینوں پیارے سانو بھی پیارے انج نہ کریے ایک پیارا تسی رکھ لو ایک سانو واپس کر دو مولانا جامی فرماتے ہیں کہ اتھرو میرے نبی دیاں اکھیاں میں جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گرد کیڑا دے کیڑا دے کالا دے والی نے رو کے فرمایا جبریل میرا پتر لا فرمایا میرا پتر لا جاؤ میرا گیا میں رو جا حسین گیا علی روے گا میں آپ رو لواں گا میرے کو ذرا روٹی بیٹھی نہیں جانی دے بعد نبی کریم دے پتر دا وصال آیا نوجوانوں کملی والے اپنے پتر دی لاش چک کے روندے رہے کدے پتر دا ماتھا چومدے کدے پتر دے لب چومدے کدے پتر دے رخسار چومدے اے لگیاں والے چپ نہیں کر دے اے کئیے لکھے دلاں سے ٹر گئے یار چھوڑا پا کے ان جائے گے پاس کملی والے اپنے پتر دی لاش دفن کر کے آئے امام حسین بچیاں چڑھا کے بیٹھے لڑے کملی والے نے پتر دی آئی فرمایا آجا
कुर्बान कीता हुसैन आके नाने नूं जफ्फा मारिया अर्ज कीती नाना सोनिया रोना तू ते एक कुर्बान कीता वेला आलम दे सारे ही कुर्बान करने सोनिया तू ते मेरे तो मैं तेरे तो सारे बार दे अर्ज की सोने वेला मैं तेरे सुध सारी बार दे फिर वो वेला आया करबला दे मैदान की पढ़ दियो जिसने नाना का वादा वफा कर दिया वो केड़ा वादा से आज दे वादा से अर्ज की सोने आलम दे वेला इब्राहिम एक पुत्र ज़बह करना सी ते अखां ते पट्टियां बन रही अखेड़ा सोना पुत्र मेरे को ज़बह हुंदा वेख्या नहीं जाना अब किती तेरी इज्जत की कसम है एक दफा कर लगे अख ते पट्टी बन ली कदे मेरे बाल भी देखी ना अर्ज की दी कमली वाले वेला आ लेना दे एक देवन लगिया अखां ते बन लिया पट्टियां एक देवन लगिया अखां ते बन लिया पट्टियां पर करबला विच यारा दे डोरा सटिया करबला विच यार यारा दे डोरा सटिया यारा दे डोरा सटिया करबला विच यार यारा दे डोरा सटिया आ गया फिर करबला दे मैदान से शायद उस हुसैन दा मक्की हौसला सुना जिन्हों 34 साल दे अब्बास वीर दा एक बाजू इत्थे मिले ते एक बाजू उत्थे मिले जेड़ा करबला दे मैदान च वीरां दे बाजू ते पुत्रां दी बोटियां पे इकट्ठियां कर दी 56 साल 5 महीने ते 5 दिन उम्र सी इमाम हुसैन दी करबला दे मैदान मेरी मिल्लत दे नौजवान की हौसला सुनावा 6 महीने दे असगर दी लाश गोदी विच किसी दे पुत्र एडे लाडले ते नहीं जेडे हुसैन दे लाडले से किसी दे एडे सोने ते नहीं जेडे हुसैन दे सोने से 6 महीने का गुलाब के फुल नालों नाज़क पुत्र होवे ते हलक विच तीर लगे जोर लगा के पूरा तीर हलक चु खिंचा ते खून दा फवारा निकलिया मेरे इमाम सकीना दा दुपट्टा असगर दे चेहरे ते देख के ते खैमे च लिया ते सकीना दौड़ के आई असगर ने चुक के कदे खैमे इधर जाती है तो कदे इधर जाती है सैयदा ज़ैनब फरमा दिया नहीं सकीना की पे करनी कह लगी फुफी अम्मा बड़े दिनों का रात को रोंदा सी ते दिन भी रोंदा सी प्यास ना रोंदा सी पानी पी के चुप करके सौ गए लोरी दिन नहीं किधर उठ के रोवे ना होवे इमाम ने दौड़ के जाके सकीना को असगर में चुके ना सीने ला लिया फरमाया सकीना हुने ने कदर भी नहीं रोना मत्था चुप के फरमा दे मैं सवेर दी किसी दी खबर नहीं बनाई असगर मैं जाने तेरी खबर ना बना जाऊं औलादा दे मुंह चुमन वाले मेरे इमाम ने तपदी रेत उते असगर दा लाशा रखया ते लिखी दी खबर खोद एडा सोना पुत्र खबर च रखन नु जी ना करे कब्र वाल देख के फरमान लगे नहीं कब्र है मैं हुसैन तेरे च असगर रख के नहीं चलिया हुसैन अपना कलेजा रख के चले गए मेरे इमाम ने 6 महीने से पुत्र की लाश चुकी कब्र च रखी तेरी तपदी रेत पुत्र के चेहरे ते पावन नु जी ना करे मत्था चुम के फरमान लगे बाबे दी जाने कब्र च कलिया डर के रोवी ना मैं तेरा बाबा हुसैन तेरे पीछे पीछे पे मेरे इमाम ने तपती रेत पुत्र के चेहरे ते पाई ते कब्र बना के उठे इस तरह करके झोली झाड़ी मदीने वाल मुंह करके फरमाते हैं इन नफ्स या रिह सबा यौमन इला अर्दिल हरम बल्लिग सलामी रौज़तन फीहा नबीयल मुहतरम फरमाया जी हवाए तेरा मदीने च गुजर होवे ते मेरे नाने नु आखी सोनिया वादे पूरे हो गए तू एक कुर्बान की तो सी वेख मैं तेरे तो सारी कुर्बान कर देता मेरी मिल्लत के नौजवानों मेरे इमाम खैमे जाए थे आप तैयारी कर रहे थे देखा 18 साल का अली अकबर जवान खैमे च खड़े फरमाया अकबर बेटा किधर आए वो अकबर जी
جی تصویر مصطفیٰ نے صورت نہیں ملتی سی کہ مدینے انہوں لوگ علی اکبر نہیں سن کہندے مدینے لوگوں نے شبیہ مصطفیٰ تے تصویر مصطفیٰ کہندے اور قرآن دا ایڈا سونا کاری کہ جدو دادی دے حجرے چ بیٹھ کے قرآن پڑھ دے تو دی تلاوت سنن والے دے مدینے دی گلیاں چ میلے لگ جاندے 18 سال دا نوجوان علی دا پترا تے حسین دا پتر خیمے چاہے تے میرے امام تیاری فرما رہے تھے آپ نے بیٹھ کے فرمایا اکبر کدھر آئے عرض کی تھی بابا میں 18 سال دا ہو گیا فرمایا جی بیٹا ماشاءاللہ عرض کی تھی بابا میں کدے کچھ منگیا تے نہیں اللہ ڈلا پتر سویرے کچھ منگے تے باپ دے شام نو دل کردا میں گھر نہ جاواں جب تک پتر دی فرمائش نہ پوری ہو حسین دا تے بڑا ہی لاڈلا سی عرض کی تھی بابا میں کدے کچھ منگیا تے نہیں میرے امام نے اپنے تصور پچھلے 18 سال سوچ کے ویکھیا تے خیال آیا انہیں تے باقی کدے کچھ منگیا ہی نہیں پھڑ کے سینے لا کے فرمایا بابے دیے جانے کدے کچھ مانگ کے ویکھتے صحیح میں تیرا بابا تیری زلف دے کل تو کائنات ہی بات دیکھو کہتی بابا میں کچھ نہیں لینا آیا میں کربلا چاہوں دی اجازت لینا میری ملت نوجوانوں بس علی اکبر شہزادے نے خیرنا آکھیا تے راوی لکھدا میرے امام نے شیخ مار کے کربلا دی زمین تے تشریف لگے تے غش آگے میں کربلا دی تاریخ وچ پڑھیا 2 موقع آئے کربلا جدو امام علی مقام نو غش آ گیا ایک جدو شہزادہ علی اکبر اجازت لینا آئے تے ایک جدو امام حسن دا پتر قاسم اجازت لینا پتر نے قدم چوم کے بابا نے جگایا تے عرض کی بابا آج میں نے اجازت دے فرمایا پتر آج جب پتر جوان ہونا تے باپے دیاں صدرہ جوان ہو جاتی جب پترہ دیا کمرہ سی دیاں ہوتا پیوہ دیا جھوک جاتی پترہ نو ویکھ کے بابے پھر جوان ہو جاندے پتر تو آڑے بال کھالے ہوتے تھاڑے سفید ہو جاندے اسی پترہ نو ویکھ کے جوان ہو جانے تے جوان پتر وڈیرے پیوہاں دیاں لاشاں تے جنازے چک دینے او باپ جوندا ہی مر جاندا ہی جنوں کدے کسے جوان پتر دی لاش چکنی پے جاوے کسے تے جوان پتر مر جانا تے لوگ کہندے نے ابو نو جنازہ نہ چکن دیا جے کدھر باپ نو ہارٹ اٹیک نہ ہو جائے فرمایا پتر وڈیرے باپ کو پتراں دے جنازے نہیں چکے جاندے اکبر میں سارے نہ جان دے مگر تینوں نہیں جان دے میرے کو تیری لاش ایک دی نہیں دیکھی جانے اکبر نے عرض کی تھی بابا میرے کو بھی بابے دے سے سنانے دی دستار ڈگ دی نہیں ویکھی جانے عرض کی تھی بابا اپنے بھی گئے بیگانے بھی گئے عرض کی تھی لوگاں نے اکھنے حسین کربلا چ لوگاں نے پتر مروا دیتے اپنے دیواری آئی سینے اللہ نے عرض کی تھی بابا ایک بار اجازت لے میرے امام نے سینے لگے فرمایا پترا کی میں جان دے ہوں جس دن تم آدھی گودی جی آیا سے تیری پھپھو زینب میرے خیمے دی اندر آئی کہ زینب نے اکھیا ویرا کہنا بیڑے آ جاؤ ویرا کو پترا دیا ہوں تے لاگ لیں گیا کہ ویرا میں لاگ لے نہیں ہوں مجھے زینب کھیل نہیں تیری پھپھو زینب نے جھولی پھیلا لئی کہن لگی ویرا یہ کچھ دینا نہیں مینوں اکبر دے پترا میں تینوں پہلے دن پھپھو دی جھولی چھپا دیتا پتر تے میرا ہے اور تینوں پھالیا زینب نے میں جہاں جی پھپھو اجازت دیا میں نہیں دے دینا شہزادہ اکبر بابا دے خیمے چوں نکلے سیدہ زینب دے خیمے دی اندر گئے زینب نے تو نکیاں نکیاں لاشاں رکھیاں ہونے کدے آن دوں چمدی کدے محمد نو چمدی فرما دیا میں اٹھو کہ جاندی وری ماں کہہ جاؤ کہ میں نو کون میاں کھیا کرے گا شہزادہ اکبر پھپھو دے خیمے دی اندر آئے سیدہ اٹھ کے سینے لایا فرما دیا میں اکبر کدھر آئے اکبر نے ہاتھ جوڑ لے اردی اردی پھپھی اماں سخیاں دی بیٹی سخیاں دی بہن آؤ اب بھی سخیاں ہیں سخیاں تیرے بوئے دا سوالی بن کے آیا ہوں سیدہ زینب نے سینے نال لایا فرما دیا میں اکبر پانی نہ مانگ لئی
मेरी फुफो कल पानी कोई नहीं अज खाना ना मंगी फुफो कल खाना कोई नहीं मेरी जाने जान मंगे खदे देवांगी अकबर ने हाथ जोड़ ले अज की फुफी मैं जान लैन नहीं आया मैं ते जान दे इजाजत लैन आया सैयदा ज़ैन चीख मार के जमीन पे गिरिया मेरे इमाम दौड़ के खाने से आए फरमाया अकबर फुफो के कदम पे होंठ रख दे अकबर ने कदम चुम चुम के फुफो ने जगाया सैयदा ज़ैनब ने सीने लाओ ले आओ फरमा दिया मेरा अकबर फुफो मर जाएगी बेजार दिया गल्ला ना करी तेनों वेखनिया ना नहीं आगे आऊंगी मैं तेनों वेखनिया पुत्र भूल जाते अकबर मैं तेनों नहीं हो जान देना अकबर खैमे दी नौकर च बह के रोई जा रहे तेरे आके मत्था चुम के बह के फरमा दिया ने फुफो दिए जाने रोना क्यों है अद की फुफी अम्मा मदीने ते कहती सारे अकबर पुत्रा तलू प्यारा है करबला आके मुकर गया फरमा दिया मैं दिया गल्लां क्यों करना अद की फुफी अम्मा अपने पुत्र से शहीद करवा ले ये मैं पुत्रा तू प्यारा मैनू भी जो लैन दे सैयदा ज़ैनब सीने दे नाल लाया फरमा दिया मैं दिया गल्लां ना कर बेजाए अकबर पुत्रा मैं तेनू इजाजत देनी सैयदा ज़ैनब ने इजाजत दी मेरे इमाम पुत्र नू खेमे च लैके आए कानून दूल्हा बनाया तलवार दे फरमाया पुत्रा अज सवेरे लोग पुत्रा न तोड़ देने कहते खरी जाओ सगी सवेरे मावा पुत्रा न तैयार कर दिया ने कहदियां जा मैं अबू नू वखा के आओ जा दादी नू वखा के आओ हुसैन का हौसला पुत्र मौत लई तैयार करके फरमाया जा अकबर पुत्रा जरा जल्दी मिल गया अकबर तलवार पकड़ के तैयार हो गए अपनी मायों में लाला में ले अंदर आए अम्मा ने सीने दे नाल लाया मैं लाला फरमा दिया मैं अकबर किधर आया है हाथ जोड़ के अर्ज की अम्मा जी बोलिया चलिया माफ करे अम्मा तेरा अकबर तुर चले आई उस वेले मां ने सीने दे नाल लाया ओ लोगों सवेरे पुत्र स्कूल जाते हैं मामा तैयार करके भेज दिया मामा कहदियां खरी जाओ अम्मा कहदियां वे बड़े निक्के दे नाल रहना निक्के नूं कहदियां बड़े दे नाल रहना ते मामा कहदियां कट्ठे जाया वे कट्ठे आया पुत्र डरदे मामा झोलियां फैला लैंदियां ते मामा कहदियां रब्बा कंड वेखी चेहरे वखा देवी मामा के पलावा लैंदियां मामा सदके दे टोर दिया उस मां दे हौसले को सदके जाऊं 18 साल लाल टोरिया मां कह लगी वे अकबर पुत्रा टुर चलिया अज मां की लाज रख के आना अकबर ने मान जब मारिया की अम्मा लाज किवें रखी दी मां कहन लगी वे पुत्रा अब्बास दे बाजू कटे गए उन्हें अपनी मां उमर बनी दी लाज रखी कासिम ने अपनी मां में फरबा दी लाज रखी निके जे असगर ने अपनी मां रबाब दी लाज रखी मोहम्मद ने ज़ैनब दी लाज रखी वो भी अली दे लाल ने तू भी अली दा लाल है अपनी मां दी लाज रखनी अपनी लाज किवें रखनी फरमा दिया गए अकबर पुत्रा वे तीर बजे है ना करी पुत्रा जदों तेरी लाश आवे एक भी तीर कंध ते ना आए सारे सीने ते खा के आने अकबर ने मां नूं जब मारिया दी अम्मा अज लाज रख गया
تے ماں تیرے تے ناز کر میری ملت دے نوجوانوں ماں نے پتر نو ٹوریا تے اے نہیں آکھیا خیری جا میں تے خیری جا میں ماں آکھیا میری لاج رکھ کے سمندری دے رہن والے جب ماں نے ٹوریا نا میرے ماں پتر نو خیمے چ لے کے آئے تے سوار کے تے پتر دی مہار پکڑ کے نہ سواری دی تے نال نال ٹر دے جا رہے تے نال سمجھاتے جا رہے پتر جب میدان جہاد چ جائیے نا تے اکبر مڑ کے واپس نہیں آئی پتر واپس نہ آیا علی دے خون تے زہرا دے دودھ نو لیک نہ لاوی اکبر آویں نہ یا مر کے آئی دا تے یا پتر جے تک آئی دا میرے ماں پتر نو تیاریاں کرا کے پٹور دے میری ملت دے نوجوان جب شہزادہ علی اکبر تلوار ہاتھ وچ پکڑ کے تے باہر آئے نا تے آپ نے یزیدیاں نو للکاریا شمر لعین بول کے تے ابن زیاد بول کے کہنے لگا نو تیر مارو کوئی یزیدی تیر نہ چکے شاہ جی کہنے لگا تیر مارو کوئی تیر نہ اٹھاوے انہیں تیسری باری آکھے مار دیکھے انہیں یزیدی سارے بول کے کہنے لگے لانتیہ دو گڑیاں ٹھہر جا محمد دی تصویر نظر پہ ہوگی رج کے محمد دی تصویر ویکھ لیندے کنوں ماریے جڑے نبی دا کلمہ پڑھے محمد دی صورت نظری آ رہی شاہ جی شہزادے نے ویکھیا اے تے نہیں آ رہے شہزادہ علی اکبر نے بھی حملہ کر دیتا جدھر علی اکبر دی تلوار جا رہی یزیدیاں دے سرے اور دے نظری آ رہی کاجر مولی فصل کو علی دلال کٹدا جا رہا نوجوانوں جدھر علی اکبر جاندا ہے یزیدیاں دے سرے جڑ گئے جویں خزاں وچ درختاں دے پتے اڑ گئے ابن زیاد میں کے کہنے لگا اے کون ہے شمر بول کے کہنے لگا علی دا پتر آئے حسین دا پتر ہے ادا نام علی ہے ابن زیاد لبا جو نکلے آؤ کہنے لگا شیرہ دے پتر شیریوں دے شیرہ دے پتر شیریوں دے اچانک میرے ایمان بچ اکبر واپس آ رہے فرمایا پترا واپس چلا جاؤ آکھے اسی واپس نہ آیا میں اکبر نے آ کے بابا نے جب ماریا فرمایا اکبر کدھر آیا ہے عرض کی بابا ہم نہیں لیا جانا زبان کٹ کے عرض کی تو گھٹ پانی میں لے جائے آج یزیدی گھر کوئی نہیں جان دے وہاں گا فرمایا اکبر پانی پہ کوئی نہیں آجا میری زبان چوس لیں یہ زبان محمد دی زبان تے چوس لیں شہزادے نے بابا دی زبان چوسی حوض کوثر دے لطف آئے نوجوانوں تازہ دموں کے حملہ کیتا تو دھوڑ دا طوفان پھیا تجھ بھی نظری نہ آیا ہوئے میں للما دی چیز نکل گئی رو کے کہنے لگیاں راجو پالا دیکھیا جے میرا اکبر کدھر گیا ہے فرمایا میں لالا صبر کری عمر کدھر یزیدی پہ دوڑ دے جاتے ہیں پیچھے تیرا ہی شیر لگا یزیدی دوڑ دے جا دے پیچھے تیرا ہی شیر لگا اکبر جدھر جاندے پشتان دے پشتے میں لگا انجھے کٹ دینے یزیدی جی میں لوگ فصل کٹ دینا میری ملت دے نوجوانوں میرے امام خیمے دے بارے کھلو کے فرما دینے واہ پترا بڑا ہی سونا پہ لڑنا شمر لعین تے ابن زیاد کہنے لگے اے دلال قریب کوئی جا کے لڑے نا انج لڑدا رہا تے شام تو پہلے یزیدی سارے مکا دے گا کہنے لگے دور کھلو کہ انہوں تیر تے تلوار تے نیزے مارو انہوں پتھر مارو سارے یزیدی دور چلے گئے میری ملت دے نوجوان ایک ظالم لعین نے اس طرح کر کے نیزہ دورو سٹیا نیزہ کے امام علی اکبر دے دل دے مقام تے لگیا تے پار گزر گیا اکھا گیا دیرہ چھایا نا علی اکبر شہزادے نے انج کر کے خیمے وال بیٹھے خیمے وال بیٹھ کے کہتے ہیں ادرکنی یا ابتا ابو جی مینوں پھڑیا جے اور پتراں والے باپ جوندا ہی مر جاندا جے جدے کنا چ پتر دی انج دی آواز آ جاوے ابو جی مینوں پھڑیا جے راوی لکھدا میرے امام دے کنا چ آواز پئی تھی اب خیمے چ دوڑے کربلا دے میدان وال اتنی دھوڑے کدے اکبر دی ادھر آواز آندی کدے ادھر آواز آندی کدے ادھر دوڑ دے کدے ادھر دوڑ دے ایک یزیدی قریب آ کے کہنے لگا حسین پتر تے سامنے پہ تڑپدا دائیں بے کیوں پہ جانا
فرمایا ظالمہ پتر اکھاں دا نور ہوندے پتر ٹر جان اکھاں نبی ہو جاندے میرے امام فرماتے ہیں اکبر جے جائینا تیرا باپ حسین پہ آئی میرے امام نے آ کے اکبر کا سر گودی جو رکھے آؤ فرمایا اکبر جے جائینا اکبر نے عرض کی تھی بابا میرے سینے جمعے دا کھتیا آج میں کوئی یزیدی گھر نہیں جان دینا میرے امام نے نیدہ کھچے خون کا پھوارا نکلے آؤ اکبر نے سینے دے ہاتھ رکھ لے آؤ عرض کی تھی بابا جا کے نانے نویا تھا نانا بیخلا تیرے دین سینے دے خون دے کے آئے آؤ اکبر دی آخری ہجڑی آئی نانے رونے لگ گئے عرض کی تھی بابا میں نو سینے نال لایا میرے امام نے پتر نو سینے نال لایا فرمایا اکبر رونا کیوں پھوپھو ملنا خیمے چلے چلو امی نو ملنا خیمے چلے چلو بے بہن نو ملنا خیمے چلے چلو عرض کی تھی بابا میں کسے نو نہیں ملنا فرمایا اکبر رونا کیوں اکبر نے بابا نو پھٹ کے جب ہمارے آؤ عرض کی تھی بابا میں رونا میرا ابو کلا رہ گیا میرا بابا کلا رہ گیا نوجوانہ میرے امام نے پتر نو سینے لایا اکبر دے آخری ہجگی گئی اکبر دی روح برباد کر گئی میرے امام نے روکیا سمان بل دیکھے آؤ فرمایا جنہ دکھاوے سے دل پر راہ دی تے سکھیاں نام وارے دکھ قبول محمد بشار ارادی رہن پیارے امام نے جڑے والے پتر دی لاش نو اپنے کمر دے رکھے آؤ نوجوانوں سر دے کبال دی چٹاؤ نہیں کہتے تو اکبر دی لاش چکی سارے جسم دے والی چھپے آئے میرے امام اکبر لے کے خیمیاں والا رہے آلے فرما دے رہے ہاتھی اٹھا کے تے کرو دعا اللہ پاک نیارے جوان پتر کسے دالوں کو اللہ پاک مارے حضرت امام نے پتر دی لاش لیا کے سینے دے رکھی امام سینے دے لیٹی کہنے لگی میں پترا لاجا رکھ کے آئے پر کی طرح تو بڑا پیارا بنانے دا دین تیرے ملون پیارا ہے سکینہ یا جبیر دی لاش دے لیٹ گئی کہتی شالا مرنا کوئی دیر کسے دے کہ نہ ہون نمانیاں بہنا جس بہن جاؤ دیر نہ کوئی اس کی دنیا تو لینا آوے تے میرے امام دے قریب آگے فرماندے نے تینوں نہیں پتا اگے نبی دیاں بیٹیاں بیٹھیاں انہیں عرض کیتی میں جلدی دسو تے حسین کون ہے فرما تو کون ہے کہنے لگا میں مدینے ہوں آیا فرمایا کیڑے حسین دیاں گلاں کرنا کہنے لگا جڑا مدینے والا حسین رو کے فرماندے نے کدے ہوندا سا مدینے والا ہن تے ہمیشہ تک کربلا والا حسین بن گیا فرمایا تو کون ہے انہیں آکھیا تو حسین نہیں فرمایا کیوں کہ لگا 6 مہینے پہلے میں حسین نو مدینے بیکھا ہوتا تے ایک بال چٹا نہیں سی تیرا ایک بھی کالا نہیں اکبر دی لاش تے انہوں لے کے ٹر گئے تے اشارہ کر کے فرما دے جدا انج دا پتر ٹر جاوے اودے بال کالے کیویں رہ سکدے میں آکھیا میں تیری شکر دا خط لے کے آیا میرے امام نے خط کھول کے پڑھا تے اوتے لکھیا سورہ نے فرمایا سکینہ آپ تے ویراں چ بس نہیں تے تینوں باجی یاد نہیں اوتے لکھیا پھپھی جی جلدی آ جاؤ تھلے لکھیا بابا سگڑا مدینے روندی ہے
نانی ام سلمہ روز فرما دیا خط میرے حسین نے لکھ کے کہے حسین جلدی مدینے آ جا نانا یاد پہ کر دے لیکن امام خط لے کے جا کے اکبر کی لاش تے رکھے سینے تے رکھ کے فرما دے اٹھ پردیسن پہن دیا ویرا سغرا مدینے والا بھی مار دیا اکبر دی لاش پھڑ گئی میری ملت کے نوجوانوں میرے امام مدینے وال وے کے فرمان لگے سغرا ٹیکاں چھڑ دے ان قیامت نو نانے دے کول ویرا نال ملاقات ہوے گی تے مدینے وال بھوم کر کے آکھیا نانا وعدے پورے ہو گئے تو میں تو ایک بار اسی میں تے سارا ہی وار دیتے نہیں کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چھڑ جائے کٹ کے ساتھ تیرا نیزے کے لوگ پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین واخر دعوانا ان الحمدللہ ابھی درود و سلام کے لیے کھڑے ہو جائیں یہ تو قبلہ حافظ محمد عمران آسی صاحب سوز انداز میں